بولو میرے نبی نے فرمایا جیڑا معافی منگتا مل جاتی، جیڑا معافی منگتا مل جاتی سوائے تین بندیاں تین پاپی ایسے نے جنہوں نے اس رات دے اندر بھی معافی نہیں ملتی۔ وہ کہڑے نے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پہلے نمبر تے وہ بندہ جڑے اس مہینے دے اندر بھی شراباں پین تو بعد کوئی نہیں آندا، پکا شرابی نشئیے، اتو آواز آتی ہے اوے تو شرابی بن گیا ہے، جا میں تینوں اس رات دے اندر بھی معاف کوئی نہیں کرنا۔ او میرے دوستہ میرے بزرگا میں بڑیاں بڑیاں نو ایکھیا 4 ٹکیا جال پہلی چوائس ایرا دی شراب بن جاندی ہے، بڑے بڑے چودھریاں نو ایکھیا ہیں گھر دے اندر فریجاں دے شراباں پیاں نے، نام بدل بدل کے پیندے نے۔ میرے نبی نے فرمایا کہ قیامت دے قریب جا کے شراب دا نام لوگی بدل بدل کے پین گے، اللہ اکبر اللہ، نویں نویں ناماں پین گے، کتے ریڈ بول ہو گیا، کتے بیئر ہو گیا، اللہ اکبر اللہ، اے نویں نویں نام تاکہ میری تحقیق نے دسیا ہے آجڑیاں گوڑی دیاں سیٹاں نے انہاں دا تماکو اے بھی شراب دے اندر ہویا جاندا ہے، اللہ اکبر اللہ۔ تاتا مینوں کئیاں نے دسیا اے جنہاں نوں لگ جان او چھڑ دیاں نہیں دیاں، او مگروں کوئی نہیں لیندیاں۔ میرے نبی نے فرمایا جنہیں ایک گھٹ شراب دا پی لیا 40 دن تک اندے وجود انگ پڑید رہندا ہے، اندی کوئی عبادت اللہ قبول کوئی نہیں کرتا۔ جڑا بندہ شراب بناندا ہے، شراب بیچدا ہے، شراب لے کے جاندا ہے، شراب پیندا پلاندا ہے، اندے تے اللہ دی لعنت وقتی ہے۔ نبی پاک فرماندے نے جنہیں دنیا دی شراب پی لی اینوں اللہ جنت دی شراب اندے تے حرام کر دیندے نے۔ دعا کرو اللہ محفوظ فرمائے۔ کئی پاپی منتظر نے روزے مکن تے جشن منائیے، روزے مکن چند رات دے اندر ہوں تو رب وہ نہیں سنگل پی گئے نا، لاک ڈاؤن لگ گیا نہیں تے کئی منڈے بھی مچھر جاندے نے تے کئی کڑیاں بھی مچھر جاندی، اللہ دیاں نافرمانیاں ہوندیاں نے، حداں ٹوٹ دیا نے۔ اللہ اکبر اللہ، شیطان دی آزادی دا لوگ جشن مناتے۔ دعا کو اللہ اپنی نافرمانی تو دور رکھے، اپنی نافرمانی تو محفوظ فرمائے۔ اور جنہیں گھٹ شراب دا پی لیا اندے تے رب دیاں لعنتاں ہو جاندیاں نے، جدے تے لعنتاں ہو جان 7 پشتاں تک رب دی لعنت وقتی رہندی ہے۔ اللہ اکبر اللہ، جے توبہ تو بنا مر گیا کل قیامت دا دن ہوئے گا، اور جنت جن دی خوشبو جڑی ہے 500 سال دی دوری تو آ جانی، ایک شرابی بندہ جنت دی خوشبو تو محروم ہو جائے گا۔ اللہ اکبر اللہ، اندے والے رب نے رحمت دی نظر نہ ویکھنا کوئی نہیں، اللہ نے دل کلام کوئی نہیں کرنی۔ شراباں نہ پیا کرو، شرابیاں نال یاریاں نہ لایا کرو۔ دوجے نمبر تے بندہ ہوئے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑے بندے بیبیاں ان راتاں دے اندر اس مہینے دے اندر زنا تو بعد کوئی نہیں آندے، اس مہینے دے اندر بھی رب دیاں حداں توڑی جاندے نے، نافرمانیاں کیتی جاندے نے۔ اللہ پاک فرماتے ہیں میں ہر بندے کو معاف کر دیاں گا پر انہاں نوں معاف کوئی نہیں کرنا۔ کئی اس مہینے چ بھی نہیں ٹلتے۔ اللہ اکبر اللہ، کئی بے ایماناں نوں ویکھیا تراویحاں پڑھنا ہون گے نا، پڑھ کے جا کے بیبیاں دے بوہے اگے کھلو جا کے لوکاں دی دھیاں بہناں نوں لنگدیاں نوں تنگ تنگ کرن۔ اللہ رب آندا جیڑا اس مہینے چ بھی بغیرتی تو بعد نہیں آندا انہوں میں معاف کوئی نہیں کرتا۔ لا تقربوا الزنا، رب آندا زنا دے نیڑے نہ جایا جے، یہ بہت بڑی فحاشی ہے، بہت بڑی اللہ دی حد ہے، اینوں نہ توڑیا جے۔
یہ تو نہ لگیا جے نالے سونے یاد رکھ لیں زنا کر دی جے تو کدے کرے گا اونی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک اپنی اکھاں نال ویکھ نہیں لوے گا کنا تے نال سن نہیں لواں گا اللہ کنا تے نال سن نہیں لوے گا تیرے گھر دے اندر زنا آیا تو کسے دی بیٹی نال کرے گا تیری بیٹی نال کوئی کرے گا کسے دی بہن نال کرے گا تیری بہن نال کوئی کرے گا کسے دی بیوی نال کرے گا تیری بیوی نال کوئی کرے گا میرے نبی کو ایک نوجوان آیا کہندا سونے کلمہ پڑھنا پڑھ لیا محبوبہ اجازت دے دے وہ جاہلیت دے اندر زنا دی عادت تھی زنا کرن دی اجازت دے دے وہ صحابہ نے انج کر کے غصے نال ویکھیا اینوں دھکے مارے اوے بدبخت تو زنا دی اجازت نہ بنا پیا تینوں نہیں پتا یہ کتنا بڑا گناہ ہے یہ خاندان دے خاندان تباہ کر کے رکھ دیندا ہے نسلاں برباد کر کے رکھ دیندا ہے یہ برکتاں دور کر دیندا ہے کاروبار تباہ کر کے رکھ دیندا ہے فاقہ کشیدہ ہون ذلت رسوائی یہ بندیاں تے مسلط کر دیندا ہے میں تے کہنا وا آ جڑا کورونا ہے اے تعاون دی شکل ہے اے آیا ہے زنا دی شکل دے اندر آیا ہے زنا دی وجہ تو آیا ہے میرے نبی فرمائے نے قیامت قریب لگ جا کے لوگ کی زنا عام کرن گے اینا کہ تعاون جیسیاں بیماریاں پھیل جان گی اللہ اکبر اللہ کیسیاں بیماریاں پھیلی ہیں آج تو 50 سال پہلے انہوں نے نام و نشان ہی کوئی نہیں اللہ تے اکھاں دا بھی زنا ہے کنا دا بھی زنا ہے ہتھاں دا بھی زنا ہے پیراں دا بھی زنا ہے زبان دا بھی زنا ہے جے کسے غیر بے محرم بی دے نال حرام عورت دے نال او بی جن دے نال تیرا نکاح ہو سکتا ہے تو ان دے نال اجے نکاح نہیں ہویا یا کوئی غیر بی ان دے نال باتاں کرنا ہے لمبیاں لمبیاں کالاں کرنا ہے اے زبان دا زنا ہو گیا ہے او بھی اگو کر دی پیے اے کنا دا زنا ہو گیا ہے اے تیریاں اکھاں نوں تک رہیاں نے اے اکھاں دا زنا ہو رہا ہے ہاتھ لا لیا اے ہاتھاں دا زنا ہو گیا ہے پیراں نال چل کے گیا اے پیراں دا زنا ہو گیا جویں او زانیاں تے پھٹکاراں پیندیاں نے اوویں تیرے تے پھٹکاراں پینیاں شروع ہو گئیاں نے فرشتیاں دیاں لعنتاں پینیاں شروع ہو گئیاں نے اللہ اکبر اللہ زانی بندے دے اوتے زانی بی بی دے اوتے زمین دے تنکے بھی لعنت پر پاندے نے زمین دے ذرات بھی ایندے تے لعنتاں پاندے نے اللہ اکبر اللہ اے کہندا سونیا زنا دی اجازت دیو آپ فرماندے نے اینوں دور نہ کرو اینوں قریب کرو نا اے قریب آیا آپ فرماندے نے گھر دے اندر بیٹی ہے کہندا جی اللہ دا شکر ہے بیٹیاں ہیں آپ فرماندے نے کیا تو پسند کرنا ہے تیری بیٹی دے نال کوئی گناہ کرے کہندا سونیا کدی بھی برداشت نہیں کرا گا میرے نبی فرماندے نے گھر دے اندر بہن ہے کہندا جی یہ آپ فرماندے نے کیا پسند کرنا ہے تیری بہن دے نال کوئی گناہ کرے کہندا سونیا کدی بھی برداشت نہیں کرا گا آپ فرماندے نے جن نال تو گناہ کرے گا وہ بھی کسی دی بہن ہی ہوئے گی کہن اللہ دے نبی فرماندے نے گھر چ بیوی ہے آپ فرماندے نے تیری بیوی ہے وے کہندا جی بیوی ہے وے آپ فرماندے نے کیا تو برداشت کرے گا تیری بیوی نہ کوئی گناہ کرے کہندا سونیا کدی بھی گناہ نہیں کدی بھی برداشت نہیں کرا گا آپ فرماندے نے جن نال تو کرے گا وہ بھی کسی دی بیوی ہوئے گی اللہ اکبر اللہ گھر چ خالہ پھپھو ہے کہندا جی ہے آپ فرماندے نے تو پسند کرے گا تیری خالہ پھپھو
مانگو نال کوئی زنا کرے کہندا سونے کبھی بھی نہیں آپ فرماندے نے جن نال تو کرے گا وہ کسے دی خالہ بھی ہوئے گی کسے دی پھوپھی بھی ہوئے گی اللہ اکبر اللہ جاندا سونے نبی سمجھ آ گئی میرے نبی نے سینے تے ہاتھ رکھ کے برکت دی دعا کر دی ہے دنیا جہان واسطے ایک درس دے دیتا اج تو کسے نال کرے گا کل تیری نال کوئی کر جائے گا زنا نہ کرو حتیٰ کہ اب موبائل چ مجرے ویکھنا بھی زنا ہے فلماں ویکھنا بھی زنا ہے غیر محرم بی بی والے تکنا بھی زنا ہے کئی پاپی مسیطے نہیں کھڑوندے اوتھے کڈ کھڑوندے کئی تکافیے بیٹھے نہیں چھڑ دے موبائل وہ باہر بھی موبائل چونگی جاندے نے اتھے ہی موبائل چونگی جاندے کئی تو ایڈے تنگ ہوئے پے نا تکافیے وہ نے کدو چن چڑھے تے اسی چن چڑھائیے کئی تو پھر اللہ والے بیٹھے نے نا وہ گناہاں دی بخشش منگدے پے دعا کو اللہ اعتکاف قبول فرمائے مینوں پتہ ہے اعتکافیے تنگ ہو جاندے نے ساڈے کول بیندے رہندے وہ پھر کندھا نہ لگ لگ کے باہر ویکھن گے بھی دنیا اتھی ہی کہ اگاں پیچھے چلی گئی اللہ کئی تو ایڈے پاپی نے نا ایک پنڈ میں گیا وہ ایک ڈوگر سردار بیٹھا سی اعتکاف میں سردار صاحب تسی کیویں انہیں کہی میرا بھی جی کر پیا مولوی مینوں آندا یہ رات نو منڈے نوں پلی مسیتے سٹ جایا کرو تے سویرے توڑی دی پری لے جایا کرو میں ہو کتوں لیا لوکاں بھی کر لے آندا کڈ کے لوکاں نے آنا اعتکاف بیٹھا اللہ دعا کرو اللہ صحیح مانے اعتکاف کرن دی توفیق دے اعتکاف تو بہنا اس واسطے بھی اللہ راضی ہو جائے پر اتنے میٹنگاں ہوندیاں نے اتنے دنیا دے بحث مباحثے ہوندے نے ملاقاتاں ہوندیاں نے اللہ تے زانی بندے نو رب نے توبہ تو بنا مر گیا معاف نہیں کرنا جے اے جنت دی خوشبو نہیں لبنی نبی پاک فرماتے ہیں معراج والی رات میں جہنم دے اندر ویکھے آپ بہت بڑے بڑے پڑھولے نے پڑھولیاں دے وچ ننگیاں بیبیاں تے ننگے مرد کٹھے بند کیتے گئے نے انہاں دیاں آوازاں ایویں نکلدیاں نے جویں کتیاں دیاں نکلدیاں نے انہاں دیاں شرمگاواں میلاں دے حساب دے نال لمبیاں کر دتیاں گئیاں نے شرمگاواں دے اوتے کھچرا جڑے بچھو چھوڑ دیتے گئے نے بچھواں نوں 70 ڈنگ لگا دیتے گئے نے ہر ڈنگ دے نال ایک ایک مٹکا زہر دا لگا دیتا گیا ہے اے شرمگاواں تے ڈنگ ماری جا رہے نے انہاں دی شرمگاواں دے وچوں پیپ تے ریشہ نکلدا ہے اے فرشتے او پکڑ کے پیالے بھر بھر کے انہاں دے منہاں نال لئی جاندے نے اے پیندے نہیں انہاں نوں پلائی جاندے نے میں کہ جبریل کون نے جبریل فرماندے نے سونے نبی آ اے تیری امت ہو بغیرت مرد تے بغیرت بیبیاں نے اللہ اکبر اللہ اے زانی مرد تے زانی بیبیاں نے اللہ دے نبی جی اے انہاں دیاں قبراں نے انہاں نوں مارا پیریاں نے قیامت تک انہاں نوں ایویں اگلا کے ساڑیا جانا یہ معمولی گناہ ہے کو یہ خاندان تباہ ہو جاتے بڑیاں نو میں ویکھیا زنا دی عادت پی گئی ہے کاروبار تباہ ہو گئے رول گئے نے یہ زنا فنا کر دیندا ہی رول کے رکھ دیندا نکاح کر نکاح دو کر لے تین کر لے چار کر لے جلدی کر نکاح کر نبی پاک نے جو بچہ بالغ ہوتا جب فوری نکاح کر ہن ماواں آندیاں نے پیو آندے نے جدو کمائے گا ادو کراں گا ادو پہلے جی نے گند مار لیا تو گناہ تینوں برابر دا ملنا ہی قیامت نوں سوٹے پہلا تینوں پینے نے رب آندا تو کوئی رزق لے کے جمیا سی رزق تو میں تو بنایا سی اینوں بھی دینا سی تے اونے آنا سی تے اونوں بھی دینا سی نکاح چ جلدی کرو جلدی نکاح کرو قسمت رب بنا دیندا ہے اے نہیں کہ بہتا پڑھو گے تے پھر ہی قسمت چلے گی رب آندا نہیں میں کئی BA MA پاس ویکھیا اور ریڑیاں تے گلیاں ویچدے پھرتے کئی چٹے ان پڑھ ڈنگر انہوں نے ویکھیا رب نے بڑا مال دے چھڑے
करोड़ों के मालक बना छड़े, तकसीमा मेरे रब दी है। अल्लाह बाबा जी फरमाते हैं ना, ओ ना देवे ते चांदी दी छाप किधरे, किधरे सोना गल पान दे छड़दा है। ओ किते टाकियां पाटियां गल अंदर, किते रेशम हंडान दे छड़दा है। तंदुरुस्ती जे किसे नू रब देवे, नहीं कि उस नू कर बीमार सकदा। झूठ बोलदे ने, गलत आखदे ने, कोई लेख विच मेख नहीं मार सकता। और रिज़्क दा सोनिया तेरे जम्मन तो पहले ही रब ने तेरा लिख दिता कि जरा तेरे मुकद्दर दे अंदर रिज़्क है ओते मिल के रहना ही। निकाह च लेट ना करया कर, जल्दी करया कर, फजूल खर्ची ना करया कर, सादगी दे नाल निकाह करया कर। मैनू अल्लाह दी कसम है, मेरा तजर्बा कहंदा जिन्ना निकाह सादगी दे नाल हुंदा ओना अल्लाह दी रहमत दा नज़ूल हुंदा। जिन्ना सादगी दे नाल ए शादी हुंदी है ओनी जिंदगी आसान हो जाती है, ओनियां बरकतां मिलदियां ने, ओना मियां बीवी दा आपस दे अंदर प्यार हो जाता है। इत्थे की है, इधरों भी सद लैने, इधरों भी सद गए, 70-80 गड्डियां करवा लियां ने, बसां भर लियां ने, राइफलां नाल फड़ लियां ने। ये किधर चले ने, ये जंज जा रही है, लगता इवें जिवें पिंड लुट्टण लई डाकू जा रहे हैं। इवें हुंदा कि नहीं हुंदा? दुआ करो निकाह च आसानियां पैदा करने की तौफीक है। आप आसानियां पैदा करो, जरूरत दी चीज़ां ले लो, फजूल खर्चियां ना करो। अल्लाह नबी पाक ने फरमाया जो अल्लाह वास्ते निकाह करता है ना, अल्लाह पाक उस बंदे की मदद फरमाता है, अल्लाह उनकी मदद फरमाता है। बेवा बीबियां मौजूद ने माशरे के अंदर, उन्होंने निकाह कर लो, तलाक याफ्ता है उन्होंने निकाह कर लो, ज़ना ना करो, ज़ना दे नेड़े भी ना जाओ, नजर पाक कर लो। रब दा पूरी जिंदगी रोशन कर दियांगा, पूरी जिंदगी के दुखड़े दूर कर दियांगा, परेशानियां मुका दियांगा, रंज ते गम मुका दियांगा, कोई मुसीबत तेरे नेड़े नहीं आन दिया। लाई लाई मर्दा क्यों आ रही ने? ज़ना दी वजह करके। अल्लाह अकबर, घर घर च ज़ना हो रहा। दुआ करो अल्लाह महफूज फरमाए। मेरे नबी एक दिन सिहाबा नूं कहन लगे, हो मेरे सिहाबियो, मैं अजे तक उन्हां बीबियां दी किस्म नहीं वेखी, महबूबा केड़ी किस्म? आप फरमाते ने कासियातुन आरियातुन ममीलातुन माइलातुन। ओ बीबियां जड़ियां लिबास पहनने के बावजूद नंगियां होणगियां। महबूबा बीबियां किवें नंगियां होणगियां? क्या लिबास छोटे होणगे? आप फरमाते ने नहीं नहीं नहीं, लिबास बरी कितने होणगे। जिस्म दी नशीबो फराग, जिस्म दी रंगत जेड़ी है ये नजर आ रही होएगी। लिबास इतने तंग होणगे, जिस्म दा नशीबो फराग जेड़ा है ये नजर आ रहा होएगा। आप फरमा देने ये जिथों लंघदियां जाणगियां रब दी लानत पैंदी जाएगी। जिंदे कोलों लंघणगियां चाहे कोई जानदार की है चाहे कोई बेजान चीज है, ये लानत पाएगी। अल्लाह अकबर। अल्लाह लोगों अपने वाले मायल करनगियां, आप लोगों वाले मायल होणगियां। ओ वेला हुंदा कि धीआं भैणां ये जदों बाजारां च टुरिया करदियां कन, नजरां नीवियां रखियां करदियां कन। हुण ते मैं कई बीबियां वेखे ये बाजारां च फिरदियां ने, अखां पाड़ पाड़ के लोकां नूं वेखदियां ने। अगे जदों बीबियां गलियां चों लंघिया करदियां कन, गलियां दी साइड ते होके चलिया करदियां कन। हुण बीबियां बाजारां दे अंदर मटक मटक के चलदियां ने, उछल उछल के चलदियां ने। उतों आवाज आंदी है जब तक तू होर नहीं जांदी तब तक तेरे ते लानतां पैंदियां पियां ने। बीबियां बाजारां दे अंदर खुशबूआं लगा के ये सुर्खी पाउडर ला के नंगे मुंह फिरदियां ने। अल्लाह दे नबी ने फरमाया एवें फिरदियां ने जिवें बदकार फाशा ते दानियां औरतां फिरदियां। हुण प्यो धीआं नूं पैंटां लिया के देंदे, भरा लिया के देंदे ने, पा लो ते बाजार च चलीए। मोटरसाइकिल के पिछे भाइयां होंदियां। और मदनी आंदा हुंदा सी कि मैं एक दिन मोटरसाइकिल ते वेखिया
बीबी पिछे बैठी है ते ओ जी बैक लैट उत्ते लिखिया वेखी जा पर छेड़ी ना। अल्लाह अकबर। ए जेड़ा बंदा वेख लैंदा ना ये सब कुछ इहदी बीवी बेटी बहन बेपर्दगी की हालत मेकअप करके इहदे नाल फिरदी पई है। नबी पाक ने फरमाया दयूस बंदा दल्ला बगैरत। अल्लाह अकबर। अल्लाह जेड़ा बंदा चाहता है ना मेरी बीवी बन ठड़ के बाहर निकले इनू लोकी वेखने भी बेगैरत। आपने बोले जन्नत की खुशबू को नहीं लभनी, जन्नत भी कोई लभनी, रब दी लानतां पैंदियां। अल्लाह अकबर। अल्लाह औरत दा बाणी है पर्दा, इनू पर्दे च रखो, पर्दे च। अल्लाह और अपनी बेटियां का ख्याल रखिया करो, नजर रखिया करो, उन्होंने को मोबाइल ले लो। ये बड़ा बड़ा शैतान का जाल ने और शिकारी जाल लैके फिरते ने। अल्लाह के दुआ करया करो अल्लाह साड़ियां इज्जतां दी हिफाजत फरमा दे। या अल्लाह इज्जतां दा राखा तू है ते इज्जतां दी हिफाजत फरमा दे। ते जेड़ा बंदा जानी इनू जन्नत की खुशबू नहीं जे लभनी। मेरे नबी ने फरमाया जेड़ा बुढ़ा होके ज़िना दा प्रोग्राम बनाता है ना इनू अल्लाह ने रहमत की नज़र नाल नहीं देखना। हुण कई बुढ़े नहीं टलदे। अल्लाह मौलाना हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह ऐं तकरीर की बाहर निकले ना एक बाबा छोटा लैके पै गया और मौलवी तेनू मैं ही दसिया सा। बाबा आदा तेनू की हो गया? उन्हें तू है बुढ़ा होके जेड़ा ज़िना दा प्रोग्राम बनांदा। अल्लाह अकबर। अल्लाह दुआ करो अल्लाह हया नसीब फरमाए। तीजे नंबर ते वो बंदा जिन्हों माफिया कोई नहीं मिलदियां। मेरे नबी ने फरमाया है जिंदा कलमा पढ़े जिंदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो नबी कह रहा है ये नहीं पहले जड़ी बात जना वाली है ये नहीं बीबियां ते बन ठन के बाहर निकलदियां फिरदियां ने तू वेखे तेनू कुछ नहीं होना। नबी पाक ने फरमाया ये बीबियां ते भी लानत है जेड़े चस्के ला ला के इन्हां वेख रहे ने आपस दे अंदर एक दूजे नूं मोटे मारदे ने। लै भी वेख ले माहौल बनया आंदा ही नजारे कर लै। नबी पाक फरमांदे ने वेखण वालियां ते भी लानत है वहावन वालियां ते भी लानत है। तीजे नंबर ते ओ बंदा नबी पाक फरमांदे ने जेड़ा जिंदे ते दी मां नाराज है इंदा बाप नाराज है मापियां दा ना फरमान है सदका बड़ा कीती जांदा है तहज्जुदां पढ़ी जांदा है रोजे ते रोजा रखी जांदा है इफ्तारियां कराई जांदा है पर मां दुखदी पई है बाप जदों दुखी है उतों आवाज आंदी है जो मर्जी कर ले बैतुल्ला दी हज कर ले जाके बैतुल्ला नाल चंबड़ के मर जा तेरा मां ते बाप तेरे ते नाराज है तेरी मैं कोई नेकी कबूल नहीं करनी। इस रात दे अंदर हर एक नूं माफी मिल जांदी पर तेनू नहीं मिलनी। दुआ करो अल्लाह सानू अपना आप संभालन दी तौफीक दे और नौजवानों अपने आप नूं संभाल लवो। अल्लाह दी हद्दां दे नेड़े भी ना जाया करो फिलांगिया भी ना करो। जिंदगी दा पता कोई नहीं।